ایتھی رواج ہے جیڑا شدہ بچڑ وال ہوئے جیڑا دکھا حال ہوئے آدھن میاں خدا دی پکڑ تے جائیں کنے ڈھگ ہوئے بھاویں سود دی مڈی بھاویں رشوت دا پیسہ بھاویں دھی دی وکری اکھے میاں متھے والا جو سیدھا تھا اے جھائیں دا ستارہ چمکیا کھڑے جو چوریاں کرن بے تے منجھی پیدا بیٹھے ایمان اللہ کا جڑا حرام کھاوے ان دی تعریف تیرے واسطے چھک دی ہے وہ خدا دی قسم کلمے پڑھنا لا تیرے میرے کتے حلال ہے یا حرام ہے اللہ سنجھتے کو توفیق دے وے اتے بازار دے بھی چلو سیر گوشت گھینا میں آپ ہی کھاویں بچے کو کھماویں تے ہڈیاں سٹے کتے کو کھوسے کا نہ کھوسے تو آدھے پاسے کتے کا نہیں ہیں بولو تو صحیح جنہیں کنے ہیں ہڈیاں سٹے میں رہا تے نہیں دے کیوں لوے جن لوے سٹے نے تو میں نہ پوچھا تے جیہاں چیزاں تو ہاں کو نفار پونجن بھئی کتے کو جو سٹو ہڈی کھاویں دے کہ نہیں کھاویں تے جے تو سیر دی ککڑ تے دی چنگی بھلی پھٹک تے مر پوے چھری نہ پوجے تے کئی صاف چھل پل تے کوان دے وے دا تیری ککڑ تے کھا کھاؤ سے تے کتے کو سٹو او انکار کرے سے یہ حلال تے حرام کو رلا تے کھاون کہیں دا کم پیا سارے بولو نا صحیح میں کہیں دا نا نہیں گھندا لیکن ایک گال تلقین دی جے پکائی گئی میرا آمن سجایا تھی پوسے تے تیدا ندر ونیاون سجایا تھی میرے مصطفیٰ کریم درنگے ہوئے صرف حلال میرے مصطفیٰ کریم فرمے دن خیال کرا ہے او کہیں دی غربت کو دیکھتے طنز نہ کرا ہے بازے ایچھے بھی مسکین ہو دن جنہیں تے راضی رب العالمین ہو دن حضرت بابا فرید شکر گنج رحمت اللہ علیہ سی ہنائے فقراء میں شامل فرمائے نے 7 دن گزر گئے نہ سویرے روٹی ملیے نہ شام کو ملیے پر خدا دی رضا ٹھر دے بے 7ویں دی نکرانی یہ کہ بلا ساتا رضا وچ خوش بیٹھو لیکن تہاڈی نوح بی بی دا اج سینہ سک گئے اودے پستانے دا کھیر مک گئے اودے بچے دے جیون دا معاملہ چک گئے صحیح ایک پا کھیر دا منگا دیو بچے دی جند تا بچوا دیو آپ رضا ملک چ بیٹھن فرمائنے جڑی مرضی ہے رب العالمین دی اوہا مرضی ہے میں فرید و دین دی ہاتھ وانجڑی نکرانی جڑے ویلے نکرانی گئیے سویرے کو بچے دی موت دی خبران سنائیے صحیح ادھی رات کو سسک جے بچے دی جند نکل گئیے ہن کفن منگا دیو بچے کو تا دفن کرا دیو آپ رضا ملک چ بیٹھن فرمائنے رسا پیر چ پا چھوڑو او کھیلتے دروازے دے باہر سما چھوڑو جائے منچے ہوں کریم دے لے کھیلا چھوڑو دھاڑ دھاڑ مچ گئی ہے غوثے دا غوث ہوئے کتبے دا کتب ہوئے بچے دے کفن دے پیسے کہیں روتے فرمائے نے میں کو غوث کتب نہ سنواو اور ذرا کرپل دے گھوٹ دے جھاتی پاو میں کو علی اکبر دا کفن گول دکھاؤ اکبر چوکھے کفن پئی گے قاسم چوکھے کفن چئی گے جے نبی دا جگر گوشا رضا وچ سر جھکئی گے میرا بچہ ہونے دے قدمے سر لکئی معلوم تھیا بازے تے رب دا کرم تے فیضان ہوندے غریبی انہیں کیتے چھڑا امتحان ہوندے جے او امتحان اچ پاس نہ تھی من انہیں جا مثالہ تے کو کی من حضرت بابا فرید سے جڑی کتاب لکھیے اسرار الاولیاء ان دے وچ حضرت مالک بن دینار رحمت اللہ علیہ سیدھا قصہ لکھے نے اور جو آپ کنیویں غربت جو آئی گھر والی آکھا بختے والا تو تا مسلح تے بیٹھی تھیا اتے اسارے گھر تا کئی شے کہنی مزدوری کرو ہا بچے کیتے کچھ گھنو ہا آپ فرمائنے کبڑی جو نہ سوے دے مسلح کاچے اتے جنگل بیابان وچ ون کھڑن جی میں مزدور 8 بجے کنلا 5 بجے تک کھڑ دے اے اللہ دا ولی یا نفلی کھڑا پڑھ دے یا درود کھڑا پڑھ دے 5 بجے جو ونجن بی بی آکھے قبلہ سارا نہیں گزارا یو نہ کوئی پیسے نہ سبزی کیا وجہ فرمائنے کبڑی جو نا آج وقت میں اے جے مالک کنے مزدوری ون کی تھی جیڑا 8ویں دی حساب چھوڑے دے 7 جہاڑے کموے دے تے 8ویں دی رقمہ دے دے فرمائنے جدا خمیز دا نہیں آئے اسر کو سر سجدے چ رکھ کے آکھنے مولا ہون تانی تا بچیں دا دل بدھویں داری ہاں
ہن توڑی تو نے کو دلا سے دے داری ہاں اج پوچھ سنتے کیا جواب دے سا گردن جھکئی وے دن نیر وہی وے دن جدا دروازے دے نیڑے گن دیکھن تا بھا بلدی پئیے روٹی پہلے پک دی پئیے اولاد کھانے کو دیکھتے ٹھر دی پئی جدا اندر گن دیکھن تا گوشت پکدا پے اٹا رسدا پے فرمائنے کہ دو آگے اتنی سامان رو پئیے بی بی آدھے سیاں پٹھانا لیا پئی تے پچھانا لیا میں تا کہیں پٹھے کھدوں انسوہے جوان ہن جڑے سارا لادتے مونگھے تے آئے سامان ہن آنکھیں اے اٹے جا بوریاں اے گھیو دے تین اے اتنی گوشت اے مالک بن دینار کیتے ہیں اوکو اکھا ہے جڑے مالک دی مزدوری کیتی او قیمت پہلے رسا دیتی جے تو ہی میں مالک جا نوکریاں کریں دارہ سے مالک ہی تے کوئی میں دے دارہ بی بی فرمے دیے سیاں کیڑا کھرا مالے کے تو پنہ کہنوی تیری مزدوری پہلے پوچھ گئیے ایتھ داتا رواج جدا غریب کنو کم کروے دن جے تانی لاہ چکر نہ مارے او تانی پیسے نہیں دے دے تو کیڑے مالک نے من کھڑی رو پنتے فرمائنے متا کے تغاری چاہتی ہم سردار دی یا نوکری کیتی ہم نمبر دا دی او میں جنگنے وچ یاد منئی ہم پرور دیگار دی تے جڑا رب رسول دی یاد منے دے میرا رب تو جے پیہے کو رجا چھوڑے انہیں آکھا وہ مارکا کبڑی جو نا نمہ تے بھامے پرانا حاجی سا کو لکھا ہوتا صحیح وہ یاد ہے نا گال سے انہیں آکھے ورشے تے نیچے جاودا فلانی وستی ونیو دیکھو تغاری کھڑا چیندے جڈاں گن دروازے دے نال دیکھن تا اوہو دا اوہو ساڈ مارے نے حاجی صاحب جو آئے دروازے کن لنگھن پہ تے چہئی دے چہئی پیرے وائیں پہ حاجی صاحب جو ڈٹھن عربی جبے عربی رومالے مصطفیٰ کریم دے رنگ نیرالے اونچا تا دھاڑا نکل گن آدھے وہ حاجیو تہاڈے قدم چما یا میرے قدم چم دو انہیں آنکھیں سیاں رنج نہ تھی اسا کنو غلطی تھی گئیے لکھا تھیں بھویں سکھا تھیں اور جی میں رب تے کو حج نصیب کیتے جی میں اسے کو حج نصیب کیتے آدھے حاجیو تا رب میں کو صدوایا کوئی نہیں مدینہ رب میں کو دکھایا کوئی نہیں لوگ کٹھے تھی گن حاجیو چنگا حج پڑھے وے ہم جے کور جا بھریا سر تے رکھی آئیو وہ تغاری ودا چیندہ ہا یا حج تے ہا روتے آکھنے اللہ پتہ نہیں کہ جا قصور تھے جو نا جائز سا کوڑے ہول گی وہ ستا دیکھتے پہ ہم اللہ ما شامی فرمے دن چھئی دے چھئی ٹیک پہ نہ حاجی صاحب کنے پر نہ حاجی صاحب کو ندرے روجے روجے نہ انہیں چھنائے کو ندرے جڑے ویلے ادھرات تھئیے گھل ندر دی حاجی عبدالسلام کو جائیے مدینے کنو ٹرتے میرے محمد زیارت کروائی فرمائنے حاجی آتا ہی میرے پردے سے دی دل کیوں دکھائیے آدھے کریمہ میں دل دکھائیے یا اوہے زراوری کیتی کھڑن تو جانی جان نبی آئی ہیل رب میں کتے دا مدینہ دکھایا کہنی اے نوکر تائیں کنے آیا کہنی حضور فرمیندن تو بھلی و تو بھلی جدا سرکار آخری میں جو تیرے ذمہ ہے عاشق کتو لا سکتے کہ بلا باقی میرے ذمہ ہے پر کچھ وضاحت تا کرو فرمائنے یاد کر حاجی عبدالسلام اور جدا تے ساری مندی میری تھی تے لٹوائیے رب دی ذات تیرے اتے راضی تھائیے تیری شکل رب فرشتے کو عطا فرمائیے تیری شکل دا رب فرشتہ بنا چکے قیامت تک تیرا حج ہوں دے لے کھیلا چکے او تیرا لکھ حج تے آمن ایک پاسے پر میری ذات کو سنیان تے گھر لٹماون ایک پاسے فرمائنی سنیانی مدنی دے خاندان کو او ذات پوچھ گھنی مہمان تو آپ فرمائنے چوتھا مہمان کو پوچھو صحیح کل ہو یا کہیں دے رلے ہو رلے والے دا شانی ہے یا کہنا
سفر نامہ مخدوم جہاں گشت رحمت اللہ علیہ اے حکایت موجود ہے اجو آپ پہدی رات سفر ودے کریں دن اتے می کھڑا وس دے جائندہ در کھڑکیں دن لوگ اکھیں دن کون نہیں آمن والا فرمائنے سیادہ پردیسیاں میرے رلے گڈا بھی ہے ہر کوئی میں کو ٹکیں دے پر گڈا دی جانی دے دے اے بارہو کھڑے ون سید قدم نہیں رکھے فرمائنے ویجے ابو ونجن تحق جات نیر کھڑا وہیں دے آپ پوچھے نے وہ کیوں کھڑا رون دی آدھے قبلہ کوئی دکھا ہوں دیتا رون دے تو کیوں اے جھویلے کو پریشانی آپ فرمائنے یار میں سیادہ میرے رلے گڈا ہے ہر کوئی میں کو ٹکے دے میری سواری دی جہانی دے دے روتے جا ٹکھے دے گھر والی کو اجو جیتے کو اج درد زہدی بلا نہ ہوئے ہا اج رو گردان میں کنو ذات اولیاء نہ ہوئے وہ بی بی کو بچہ جمن والا ان کی پریشانی کو دیکھتے نیر کھڑا وہیں دے بختے والی ایک سونے چہرے والا محبوب آیا کھڑے شانے والی بی بی فرمے دیے گھنڈا نبی دے بچے کو اور میں پہاڑ صبر دا سینے رکھے سا دھوڑ کہنا کڑھے سا پر نبی دے بچے کو جھولے ونجان میں نہ او قبلہ تو ساری جائی ہے تو آری گدہ دی جائی ہے جیڑے ویلے صحیح گڈا کو ایک پاسو بعد کھڑایا نبی دے ولی رنگے ہوئے وہ نیندرے تکائی نہیں گزرے دے اتھیں مسلح چاوی چھایا جیڑے ساریاں راتی عبادات چلنگے دے ہن رب سے تعریفاں تا ہنائیں جا بیٹھے کریں دے والذین یبیتون لربہم سجدا و قیاما اور جدا خدائی ہوتی ہے آرام وچ رب دا ولی ہو دے یا سجدے وچ یا قیام فرمائنے جیڑے ویلے آپ نفلی جی اللہ اکبر فرمائیے پہلی رکعت وچ پندری مکئیے دوجی رکعت وچ او بھی پندری جدا سلام والے نے ہن پاک بی بی صبر فرمائی پئیے پہاڑ صبر دا سینے تے لکئی پئیے اے مسلمانوں اما دا وڈا حق ہے جو وڈے بار چاہتا ہن اج اللہ نہیں کرتا دے جو میری اما کیتا کیا ہے میرے نال وہ ظالمہ جے اما دے کشادے سن پاوے ہاں ساری حیاتی قدمے کنو سیر نہ جا ایتا میرے پاک محمد عربی کنو شان پوچھ اما دی میرے آقا واز کھڑے کریں دن اپنی عاشق دی جماعت کو سبق کھڑے پڑھیں دن ول نیر کھڑے وہیں دن کھڑے فرمے دن لوکانا جرائے جراہ بے فقیہ ارمان میں محمد کو جرائج عابدہ زاہدہ لیکن عالم نہا ایک مسئلے کنو بھول گیا ادا سارا کیتا کرتا رو غلام آکھے قبلہ وادان تو سنو چامتا سادہ موقع آوے آپ فرمائنے ان کو عشق الہی دا جو لگا گھر چھوڑتے جنگالے تو گریڈا ون پڑا لیکن گھر آجے دے حقی ہوں دنیا کہیں ہوں دے بی جماعتی دی تھی سال کا نہیں بل دے لیکن پتہ جو نہ تھیا وہ اپنے رنگ کے جویں دن پہ لیکن علم ہوئے تا پتہ لگی وہ جنگالے چ گریڑا ون بنایا یاد الہی وچ جوان وقت نبھایا سال تک اما بی بی کنے ٹرتے نہ آیا سال دے بعد جو بڑھڑی اما کو منہ جائیے ڈاگڑی دے سہارے ٹر دیوں دی کونڈی ون کھڑکئیے آجیے میرا بچہ بھامے کتو بھی بھامے عبدالی بھامے جے جدہ دنیا کی تے با کماری پر میں رلی کی تے تاجا پینگے والا بہت میرا پترا اتنی منت لاچا ایک باری در لہاچا رلی اممہ کو بھاکل پاچا موج لہ ونجے پیچھے نماز شروع فرماچا حضور فرمے دن وہ تا کھڑا ہاں نفلی وچ ہی مسئلے کنو بھول گیا جائدہ کیتا کرتا رو
نبی صحیح فرمائے جدہ تو فرض کھڑا پڑھ دی اے اللہ دی حاضری ہے، سنتا پڑھتا کھڑی رسول اللہ دی حاضری ہے، جدہ تو نفلی پڑھتا کھڑی اتے بے خبری اما تے کو سڈ مارے تے تائیں آکھے اتحیات مکئی بیٹھا دو درود تے ایک دعا رہ دیے سلام پھرے سا تے جواب دے سا، حضور فرمائے نہ خدا متھے لے سی نہ میں محمد متھے لے سی، ہوں لفظ نال تیری جی رلیا لیکن وہ تا کھڑا ہاں نفلی آخس اما آ گئیے اے ڈھیر دیر باسے نو نفلی بیا پڑ گینا او مکیاں تے وال بیا شروع چکی تونس اے جی میں تاش تے حکے کنو تے سگریٹ کنو آپا کو اٹھن دل نہیں کرے دا اللہ دے ولیے کو نفلی کنو نکلن دل نہیں کرے، ایک مکیاں تے بیانی تیاں بیاں مکیاں تے بیانی تیاں کھڑ کھڑ جدا اما تھکی آخس میرا پترا جی میں کو روئی شادا رب روا اور جی میں کو دکھائی شادا رب دکھاوی اما دا رنچ فرما ورہا بد دعا دا لفظ علا ورہا میرے رب دا ہوں ویلے کہر وسا پر کہر وساؤں دے تے کیویں اے جڑی وستی دے نال عبادت کھڑا کرے دا او وستی والی دی ایک چھوکری کنواری دا حمل ظاہر تھی پیا دھاڑ دھاڑ مچ گئی پوری وستی والی جا روٹیاں چھٹ گیاں یار اے کیا کہارے بادشاہ کو اطلاع ملی بادشاہ کیا پکڑے جے ظالم کو چھوکری بول وہ آخیا سی کہیں کو نہ پکڑوا میں اپنا موزی آپ نسی دسو بی بی میں تک نہ جائزی میں پھانسی آ ونجے وہ آخے سی جڑا چٹی داڑھی والا ولی کھڑے گھری دے وچ ہوں میرے نال زیادتی کیتی ہے بادشاہ کے پکڑو پکڑو اے جے ظالم کو وزیر ہاتھ جوڑین خیال کر وے بادشاہ اے او ولی دے نا کھڑیا دی چھوکری جے کنو دعائیں جل منگویں دی جے دی دعا نال جنگو وچ فتح پیندی ادے ہاں وے ہاں الحب فی اللہ والبغض فی اللہ جے محبت تھئی تے ہوں یار سانگو کاوڑ پیم دیے تو ہوں پروردگار سانگو میں ولیے دے منان والا لیکن 4 لاکھ مرید کائنمی او پیر مرید دی عزت لہاوے مرید کو پوچھ کھڑا لٹکاوے اے جی پیری مریدی کنو خدا بچا کامل فرمی دن شرع شریف تو باہر ہووے شیخ صدام ان کجنی او خود عالم نہ عامل ہووے واز سنامن کجنی تبا سلیم خوشو نہ ورتے متھا گسامن کجنی سید صابر میں نہ مرے مکے جاون کجنی آخس پکڑو پکڑو جڑے ویلے پکڑتے گھنائیں بادشاہ دے وہ کوئی آخری خواہش ہوئی تا دس نتا میں تے کوئی پھانسی دیندہ روتے آکے سیاں بیا کچھ نمی مگدہ اتنی منت میں دو تو لا چھوڑو پھانسی دے من کنو پہلے تا میں کو بڑھڑی ماں ملا جو بادشاہ دے وہ بڑھڑی مائی جی جی ہاوی ان کو تائے دکھ نہ دیوے ہاں جڑے ویلے اطلاع بڑھڑی اماں کنے گئیے نہ ٹرانا لی دھک دیئے جدا بچے دے ہاتھ کئیے تے دید پئیے دکھیے بے ہوش تھی گئیے آدھیے میرے نیک بچے کو گٹی کئے مروئیے میرا بچہ تے دوتے سختی کے گو نازل تھئیے آدھے اماں جڑی کل تھوٹے بد دعا فرمائیے اوہی ہو رنگ گھنے مٹھی گھٹی جنما جا آدھے میرا ربا میرے منہ لفظ نکتے ہن میں دلوں تا کہنا پکیا جے میرے ساکن کمریج گئی میں بھی منیج گئیاں تے تو بھی منیج حضور فرمے دن اما دا مناوا فرماونا اتے بچی آلے پیٹ آلے بچے دا آلاونا آدھے جرائے جن طیبن حاضا لطفہ تو فلان الرائی جرائے پاکے اے لطفہ فلانے بکروال دے کلم دھے گئے بادشاہ دی آدھے وہ جرائے جا میں کتا برباد کر دیتا جدا اے جدے گوالو کئی کھڑی اے پہلے نبی دسا ایک گواہ گھن نہیں نبی دی شریعت آدھے دو گواہ ایک بیا گواہ چڑے تے چھوڑ دی آدھے انہیں ایک نہ گھن لکھاں گھن تے میں دے
میں کتنو کئی کھڑی ہے کہ جت بی بی نال ظلم تھے گھن جلتے اٹھیں گواہ دیں میرے آقا فرمے دن جدا ٹر گئے پتھر دے روڑے پہ آدم جرائے با کے درخت دے پتے کھڑے علی دن جو جرائے با کے بادشاہ دے جدا اے جدے گواہانی پہلے کیوں نبی آکھا دھاڑ نکل گئی اس آتے سچ پوچھ دی میڈا کوئی نہ ہوئی اجے تنی اممہ میری میڈے اتے رنجور ہے ساری خدائی میں کنو دور ہے جدا اممہ مدید گئی ہے ساری خدائی میڈے قدمے نال گدید گئی ہے مسلمانوں اے جھاشانے والا میری پتہ کتنی راتی تیرے سکھ دیوان کی تے پہنچا راتی گزرے جن ہن او پاک بی بی صبر فرمائی پئیے فرمائی نے جڑے ویلے وڈا ویلا تھے تے دھاڑ بی بی دی آئیے حضرت مخدوم جہانیا سہی نماز دی سلام چملے فرمائی نے وہ جاتا ہے دھاڑ کے دوئیے قبلہ ہی سنگن تو اپنا در نہ آما دیندہ ہم اے جھا در دے نہ جوان پتر سن سکدے نہ پیو سن سکدے نہ بھیرا سن سکدے نہ مہمان سن سکدے وہ کیا ہے صحیح میری گھر والی دے پاس ہے رگیے پن بچہ نہیں جمدا نہ جد نکل دیے ونیاں تے کے دے ونیاں فرمائنے وہ دسیا کیوں نبی سونا ہون تا دسیندہ کھنا فرمائنے ون قلم تے کاغذ چاوا تویز لکھ لی وہیں تے ہونے بچہ جڑے ویلے سیاں کے قلم تے کاغذ چاوا رو تے آدے قبلہ میں تا نہ پڑھا ہویاں نہ سوہا قلم تے کاغذ دا میں تا کمبھارا مٹی پھٹن والا فرمائنے مجھانا تھی وہ ٹھیکری بھی چاہیے تے کولا ہی چاہیے جڑے ویلے ٹھیکری تے کولا پیش کیتے نے آپ لکھے نے مرا جا شد خرم رانیز جا شد زنے دہکان زاید یا نہ زاید میرا ربا میں بھی لکیا بیٹھا میری سواری بھی لکی کھڑی باقی جٹ دی زال بھی آوی تے بھاویں نہ بھی آوی اگر کجرو ہے انجم آسمان تیرا ہے یا میرا مجھے فکر جہاں کیوں ہو جہاں تیرا ہے یا میرا ولید محبت دا جھیڑا لاون ہا بچے دا صحیح سلامت آون فرمائنے چوتھا مہمان تو پوچھ جو سی کلھے ہو یا کہیں دے رلے ہو پنجواں پوچھ مہمان کنو سی کام کیا آئو تبھا کل پاپا سینے سجاویں چم چم تے ہاتھ گساویں جدا کم آکھن تے وال لنگھ نہ آویں عاشق تنا تھو مولا فرمے دے محبوب پچھئی میں ہم تے پنجئی جوابی میں دے تو ڈر گیا ہو سے جو یہ تا پنج سوال سنائیں اس تے اتنی دیر اتے جے جواب دی تو نے استوال سویرہ بھی بانگ من سے ہاں جے ہون تواری جان چھوڑ گیوں تو ول کوئی سال دے بعد عاشق نبی دا آوے ٹھر ٹھر کے اوسو کہنا اوسو تھکے بیٹھو نا